مجھے پارلیمنٹ میں سے نون لیگ نے ہی بے عزت کر کے کڈھا تھا، تے ہن ویکھو ایہناں دے ووٹ تے سپورٹ they نال ہی میں واپس آ گیا۔ اور دوسرا، مولانا فضل الرحمان جیہڑا بیمار پیا اے، ایہہ سارے مل کے سانوں استعفے دین دا کہن ڈئے نیں۔ تسیں دیو گے تے میں قبول کر لینے آ۔ او نہیں جناب، اسیں پاگل آں؟ اینا پیسہ اسیں استعفے لئی لایا؟ ساڈا مقصد اینے پیسے لان دا حکومت ولوں بنائے ہوئے کرپشن کیساں توں بچنا اے۔ اور عمران خان ورگے عذاب توں بچن واسطے ہم سب ایک ہیں۔ اور جدوں تسیں اینا پیسہ لا لیندے او، اینے دھکے کھا لیندے او، اینا ذلیل ہو جاندے او، اودوں فیر تہانوں کوئی کہوے استعفیاں دا تے اوہنوں جگتاں تے بندیاں، تے اسیں جگتاں ہی مار رہے آں۔ میں تہانوں ہن لگدے ہتھ اک شعر نہ سنا دیاں؟ مکرر۔ ماما، پڑھ تے لین دے۔ توں ایں؟ اچھا، اچھا، کوئی گل نہیں۔ لو فیر ہن سنو غور نال۔ میں نہیں لکھیا، پتا نہیں کنے لکھیا۔ او بھائی شبلی، توں تاں نہیں لکھیا؟ او نہیں بھائی، میں نہیں لکھدا، مینوں نہیں شعر شور آندے، میرا ابا لکھدا ہوندا سی۔ لو جی، میں بقلم خود ہی ہن عرض کرن لگا کہ ووٹ نہ تھے پھر بھی سینیٹ میں آ گئے، ووٹ نہ تھے پھر بھی ہم سینیٹ میں آ گئے۔ خوش فہمیاں یہ تھیں کہ ہم سب پہ چھا گئے۔ حکومت سے لڑنے پہ جنہیں ناز تھا فراز، وہ سارے آہستہ آہستہ، اچھا، پھر بیمار ہو گئے۔ والسلام۔